مزاج ملسم تفت علی دی ولا جگر وچ سما کرے سی مگر یہ شرط ہے جو دل دے کعبے کو پہلے بندہ صفا کرے سی ایک فقط نجس کو ہے نفرت ایک پاک جا آسرا کرے سی علی خدا نہیں جو روز معاشر عذاب میں مبتلا کرے سی علی خدا نہیں جو روز معاشر عذاب میں مبتلا کرے سی علی علی نام دے صدقے کا نام مراد ہے کو بخش رہے تیری سمجھ وچ حسین دا ہی علی کو سمجھان تے وقت انہی سکونت نبی دا گھر شکل محمد دی ماں انہی سکونت نبی دا گھر شکل محمد دی ماں دے رسول دے اطلاع قریب وہی دی قرب علی پتے رسول دے اطلاع قریب وہی دی قرب علی پکے دے نبی دا بولا قرآن پڑھتے علی نے اے مکتب مصطفیٰ دا عالم علی لکھے دے علی پڑھے دے اے جڑا محنتی معلم جنہیں کو علی پڑھایا پورے جو سرہا بدن دے وہ سبق تجا سبق سنایا